سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ درود و سلام امام کائنات، امام المرسلین، رحمت للعالمین، میرے اور تساں سارے دے محبوب اور پیارے پیغمبر جناب محمد کروڑوں بار صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے اللہ ساڈی طرفوں بے حد و حساب درود و سلام دیاں بارشاں دا نزول فرمائے۔ صاحبو اور عزیز ساتھیو، گزشتہ خطبہ جمعہ تو معجزات دے حوالے دے نال بات چل رہی ہے۔ پچھلے خطبہ جمعہ دے اندر میں یہ بات ذکر کر چکا، معجزہ اور کرامت یہ دے اندر اللہ دی قدرت شامل حال ہوندی ہے۔ اللہ دا کوئی نبی اپنی مرضی نال معجزہ نہیں وکھا سکتا، کوئی نشانی ظاہر نہیں کر سکتا، اور اسی طرح اللہ دا کوئی ولی اپنی مرضی دے نال کوئی نشانی ظاہر نہیں کر سکتا، کیونکہ اللہ دے قرآن نے اس بات نو صاف صاف بیان کر دیتا ہے۔ فرمایا ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ، کسی رسول دے لائق نہیں اپنی مرضی دے نال کوئی نشانی ظاہر کرے مگر اللہ دے حکم اور اجازت دے نال۔ اللہ اپنے پیاریاں نو معجزات اور نشانیاں عطا فرماندے نے جو انبیاء دی نبوت دی دلیل ہویا کردے نے۔ معجزہ اس چیز نو کہندے نے کہ خرق عادت بندے دے ہاتھ تے اللہ کوئی نشانی ظاہر کر دے کہ بندے دی عقل نہ مننے۔ اللہ اپنے انبیاء دے ہاتھ تے اے ظاہر کرن تے قادر ہے، اور دیگر انبیاء دے معجزات دا تذکرہ میں پچھلے جمعے دے اندر عرض کر چکا۔ سب تو زیادہ معجزات اللہ نے ساڈے نبی محمد صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائے۔ لکھے ہے سیرت نگارہ نے کہ نبی علیہ السلام نو اللہ نے 1200، بعض نے لکھے ہے 3000 تو بھی زیادہ معجزے عطا فرمائے۔ ساڈا انبیاء دے معجزات تے یقین ہے، لیکن معجزہ اللہ دے نبی دے لئی مختار کل ہوندی اور مشکل کشا ہوندی دلیل نہیں ہوندا، بلکہ معجزہ تے ایک نبی دے ہاتھ تے اللہ دی نشانی ظاہر ہوندی ہے۔ اور قرآن نے اس بات دا اعلان کیتا ہے۔ آؤ ذرا محبت دے نال قرآن سماعت فرماؤ۔ اللہ ذوالجلال فرماندے نے ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ، فرمایا کسے رسول دے لائق نہیں کہ کوئی ساڈا رسول، کوئی ساڈا نبی اپنی مرضی دے نال کوئی معجزہ ظاہر کرے مگر حکم اللہ دا ہوندا ہے، امر اللہ دا ہوندا ہے۔ اللہ دے امر تو بغیر، اللہ دے حکم تو بغیر کوئی نبی معجزہ نشانی ظاہر نہیں کر سکتا، نبی دے اختیار اور واسطے اندر ہی نہیں۔ اب ویکھو یوسف علیہ السلام نو بھراواں لجا کے کنان دے کھوج سٹ دیتا ہے، قمیض اتار کے لے آئے۔ یعقوب علیہ السلام نو پتہ نہیں چل سکیا کہ میرے پتر، میرے بیٹے یوسف علیہ السلام نو کتھے سٹ کے آئے نے۔ حضرت یوسف علیہ السلام
اے 9-10 میل دے فاصلے تے کنان دے کھوج سٹ کے آئے. یعقوب علیہ السلام نو پتہ نہیں چلیا تے 40 سالاں بعد جدوں روندے رہے آ ملاقاتاں ہون لگیاں. تے جدوں یوسف علیہ السلام نے اپنا قمیض مصر چوں بھیجیا اپنے باپ دی طرف تے او تذکرہ اللہ دا قرآن کر رہے ہیں. اللہ ذوالجلال فرماندے نے اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابی یاتی بصیرا واتونی باہلکم اجمعین ولما فصلت العیر قال ابوہم انی لاجد ریح یوسف لولا ان تفندون. آ قمیض لے کے آن والا اے مصر دے وچوں ٹر پیندا ہے تے حضرت جناب سیدنا یعقوب علیہ السلام آندے نے پترو مینوں اج میرے یوسف بیٹے دیاں خوشبوواں آ رہیاں نے. تے پتر آندے نے ابا جی کیویں دیاں گلاں کردے ہو 40 برے لنਘ گئے نے اجے بھی یوسف یوسف ہی کردے ہو. رب خوشبوواں پہنچان تے آیا ہے, رب معجزہ ظاہر کرن تے آیا ہے تے 40 سالاں بعد ہن پتر مصر دے اندر اینے کوسوں میل فاصلے دے بیٹھا ہے تے پتر دے قمیض ٹورن دا جدوں اے جناب ذکر ہویا ہے اللہ نے خوشبو جناب یعقوب علیہ السلام تک پہنچا دیتی. پتہ اس بات دا چلیا نبی دے اختیار تے وس دے اندر کوئی نشانی ظاہر کرنا نہیں, کوئی معجزہ ظاہر کرنا نہیں. کیوں ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ. آؤ میں آج دے خطبہ جمعہ دے اندر آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے معجزات دا ذکر کرنا چاہنا ہوں. اللہ نے میرے مصطفیٰ علیہ السلام نو بڑے بڑے پیارے معجزات عطا فرمائے. اللہ دے پاک پیغمبر اسلام نو اللہ نے بڑی پیاریاں نشانیاں عطا فرمائیاں جو میرے پیغمبر دی نبوتی شہادت نے, جو آمینہ دلال علیہ السلام دی نبوت دی دلیل ہے. مکے والے ایک دن کٹھے ہو کے آ گئے, بخاری مسلم دے اندر حدیث موجود ہے. یہ ساری چدرا آ کے میرے پاک پیغمبر دے کول بہ جاندی ہے, آندی ہے محمد صلی اللہ علیہ وسلم اسی جو تینوں رب دا نبی نہیں من دے. آقا فرماندے نے کیویں رب دا نبی منو گے؟ آندے نے اے آسمان دا چند 2 ٹکڑے کر کے وکھا, چند 2 ٹکڑے کر دیں گا تے تینوں رب دا نبی مان لواں گے. ہن اللہ دے پاک پیغمبر اسلام نے اس طرح کر کے اپنی انگلی دا اشارہ کیتا ہے, آسمان دے چن وال نبی پاک نے انگلی اٹھائی ہے. ہن انگلی مصطفیٰ دی اٹھی ہے تے نبی دے ہاتھ تے معجزہ رب نے ظاہر کیتا ہے. ہن انہاں ڈیمانڈ کیتی ہے, انہاں مکے والیاں نے تقاضا کیتا ہے آمینہ دلال علیہ السلام دے ہاتھ تے اللہ ذوالجلال نے اے آسمان دا چن 2 ٹکڑے کر کے وکھا دیتا ہے. آسمان دا چن نبی دے ہاتھ تے 2 ٹکڑے ہو گیا. ایک ٹکڑا انج ہررا پہاڑی دے اوپر, دوجا ٹکڑا ہررا پہاڑی تو نیچے آ گیا. تے میرے آقا فرماندے نے مکے والےو آ ویکھ لو تے ایمان لے آو. لیکن ایڈے بے ایمان نکلے نے نہ اکھیں معجزہ ویکھ کے, اکھیں نشانی ویکھ کے بھی انہاں نو نبی تے ایمان لے آنا نصیب نہیں ہویا. تے ترجمانی کرن والا گل بڑی پیاری کردا ہے, آندا شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان وال تیر وانگوں, کمر کر کے ٹکڑے وکھا کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. او ختم نبوت دا سالار آیا
करके नबूवत दे बुए नू मार आया। हुन नवां नबी जग ते आ कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा, जहाना दी रहमत कहा कोई नहीं सकदा। फिरन पीर जगते जिमें बरसाती ने डडियां, दावे हजारां ते पग्गां ने वड्डियां, पर रोड़ां नू कलमा पढ़ा कोई नहीं सकदा, मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा। अबू जाल एक दिन मेरे पैगंबर दे कोल आया, आमिना दे लाल अली सलाम नू आके आंदा, मैं जो तेनू रब दा नबी नहीं मनदा, हजूर अली सलाम नू आंदा मैं तां रब दा नबी मनांगा, दस मेरे हाथ विच की है। मेरे आका फरमांदे ने, ओए अबू जाला दस मैं दसां या जेड़ी चीज तेरे हाथ दे अंदर है ओही बोल के दसे। आंदा जे रब दा नबी है ते जेड़ी शै मेरे हाथ दे अंदर है ओही बोल के दसे। ते कैंकरां बोल के आंदियां ने ये अल्लाह दा सच्चा रसूल है, ये अल्लाह दा सच्चा नबी है। और कुरान ने इस बात का ऐलान किया है, मा कान ले रसूलिन अन यातिया बे आयतिन इल्ला बे इज़्निल्लाह। अल्लाह दा कोई नबी अपनी मर्जी दे नाल कोई निशानी कोई मोजज़ा जाहिर नहीं कर सकदा, मगर अमर अल्लाह दा हुंदा है, कुदरत अल्लाह दी हुंदी है, हथ अल्लाह दे नबी दा हुंदा है, कुदरत अर्श वाले रब दी हुंदी है। अबू जाल मेरे मुस्तफा दे फिर ईमान लेके नहीं आया, ये बदनसीबी सी इन्हां दी। आ वेखो कोई रूम तो आया ते परवाना बन गया, कोई फारस तो आया ते परवाना बन गया, कोई हबशे तो आया ते दीवाना बन गया, कोई जनाब बसरे तो चले ते मुस्तफा दा जनाब प्यारा सहाबी बन गया, कोई यमन तो आया ते नबी दे लड़ लग गया, कोई जनाब फारस तो आया ते मेरे मुस्तफा दे कदमां च आके बह गया। ये आउंदे गए मुस्तफा दे दीवाने ते परवाने बनते गए, लेकिन ये मक्के दी चुदरा बदनसीब मेरे मुस्तफा दी मुखालफत ही करते रहने। हालांकि अल्लाह ने मेरे मुस्तफा दे हाथ ते खरके आदत कई निशानियां नबी पाक दी नबुव्वत दी दलील बना के इन्हां ते जाहिर कीतियां ने, लेकिन ये बदनसीब ईमान लैके नहीं आए। आमिना दे दुर्रे यतीम जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू अल्लाह ने एक मोजज़ा ते नहीं दिता, अल्लाह ने कई मोजज़े मेरे नबी नू अता फरमाए ने। अब वाकया मिराज मेरे मुस्तफा अलैहि सलाम दा बहुत बड़ा मोजज़ा है। अल्लाह जुल जलाल ने मेरे मुस्तफा अलैहि सलाम नू रातों रात मक्के तो लैके मस्जिद अक्सा फलस्तीन दा सफर करवाया है, फिर मस्जिद अक्सा तो अंबिया दी इमामत करवा के सत्ता आसमाना दी सैर करवा के जन्नत दी सैर करवा के रातों रात मक्के वापस ले आंदा है। मक्के वाले कहते ने अकल नहीं मनदी, अकल लाजवाब हो गई है। आवाज आंदी है सुबहानल्लज़ी असरा बि अब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहू हुवस समीउल बसीर। आवाज आंदी है लोगो तुहाडी अकल ना मन्ने ते सानू की है, तुहाडी अकल ना तस्लीम करे ते सानू की फायदा है। अल्लाह जुल जलाल फरमांदे ने असां अपने नबी नू बुलाया, असां पाक है अल्लाह दी जात। अल्लाह फरमांदे ने सुबहानल्लज़ी असरा बि अब्दिही, पाक है रब दी जात, ओ कादर है रातों रात अपने नबी नू फिरांदे, रातों रात जन्नत दियां सैरां करवांदे, रातों रात मस्जिद अक्सा लजांदे, रातों रात वापस लियांदे। अर्श वाले रब दी जात कादर वाकया मिराज मेरे मुस्तफा दा मोजज़ा है। आ कुरान दे 30 सिपारे मेरे मुस्तफा दा मोजज़ा है। अल्लाह ने कुरान दे 30 सिपारे 23 सालां दे अंदर मेरे मुस्तफा ते नाज़िल कीते ने। आ कुरान अल्लाह ने ऐसा मोजज़ा नबी पाक नू दिता है, आज तक मौजूद है, क़यामत तक मौजूद रहेगा, सदा मौजूद रहेगा। कुरान दी ज़ेर नू कोई ज़बर
زبر نہیں کر سکیا, زبر نو کوئی زیر نہیں کر سکیا, شد نو کوئی مد نہیں بنا سکیا, قرآن دے کوئی نقطے دی اندر فرق نہیں پا سکیا. کیوں؟ اللہ نے میرے مصطفیٰ نو جڑے معجزے عطا فرمائے نے اے اللہ نے اپنی قدرت دے نال عطا فرمائے نے, اور اللہ قرآن دے اندر اعلان فرما رہے نے, اللہ فرماندے نے ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ. کسی نبی دے اختیار دے اندر نہیں, کسی نبی دے واسطے دے اندر نہیں, کوئی نبی اپنی مرضی دے نال معجزہ نہیں بکھا سکدا. آؤ مسلم دی حدیث ہے, حضرت جابر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دی اس فرمان دے حدیث دے راوی نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آن والا عربی آیا ہے, آ کے اللہ دے پاک پیغمبر نو عرض کردا ہے سونیا میں تہاڈا کلمہ تاں پڑھاں گا اگر کھجوراں تے لگا کھجوراں دا گچھا بول کے تہاڈی نبوت دی شہادت دے وے. آمینہ دے لال نے انج کر کے اشارہ کیتا ہے, آسمان تے عرش والے رب نے نبی دی انگلی دا اشارہ ویکھیا ہے. ہن اللہ نے نبی دے ہاتھ تے معجزہ کیویں ظاہر کیتا ہے, اے کھجوراں دا گچھا ٹوٹدا ہے میرے مصطفیٰ دے قدماں دے اندر آ جاندا ہے. آمینہ دے لال دی نبوت دی گواہی دیندا ہے, اے آن والا عربی مسلمان ہو جاندا ہے. نبی پاک نے اجازتاں دتیاں نے, ہن اے جا کے گچھا اپنی جگہ تے جڑ گیا ہے, واپس اپنی جگہ تے چلے گیا ہے. کیوں؟ ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ. اللہ دے پاک پیغمبر اسلام ایک دن سفر دے نے, حضور نو قضائے حاجت دی ضرورت بن گئی, میرے پاک پیغمبر چل دی جا رہے نے. حضرت جابر رضی اللہ تعالی عنہ آندے نے میں نبی پاک دے لئی اے برتن دے اندر پانی اٹھایا ہے, لوٹے دے اندر پانی پکڑیا ہے, میں حضور دے نال نال چلدا جا رہا ہوں. ہن بیٹھن واسطے کوئی آڑ نظر نہیں آ رہی, اللہ دے پاک پیغمبر چل دی جاندے نے. راہ دے اندر ایک درخت آیا ہے, حضور نے اینو پکڑیا تے آپ چل پے نے. حضور تھوڑا اگے گئے, ایک ہور درخت آیا, حضور نے اے دیاں وی چھمکاں پھڑیاں. آپ فرماندے نے مل جاؤ, میں اللہ دے نبی واسطے پردے دا انتظام کر دیو. اے دوویں درخت مل گئے نے, حضور قضائے حاجت تو فارغ ہوئے نے. نبی پاک نے اجازتاں دتیاں نے, درخت ٹردے ٹردے اپنی جگہ تے واپس چلے گئے نے. ہاتھ نبی دے معجزہ اللہ نے نبی دے ہاتھ تے ظاہر کیتا ہے. کیوں؟ ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ. میرے پاک پیغمبر دے ہاتھ تے اللہ نے ایک نہیں کئی معجزے ظاہر فرمائے نے. آؤ میں اپنے مصطفیٰ علیہ السلام دے چند اور معجزات دا ذکر بیان کراں. اللہ دے پاک پیغمبر اسلام دا پروانہ حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ جنگ احد دا واقعہ ہے. حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ انہاں دے آ کے تیر اکھ تے لگدا ہے, اکھ دا پانی نور ضائع ہو جاندا ہے, اے اکھ دا ڈیلا باہر نکل آندا ہے. حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ چلدے چلدے میرے مصطفیٰ دے کول آئے نے. حضور میدان احد دے اندر تواڈے پروانے دے تیر لگا, اے اکھ باہر نکل آئی ہے, اکھ دا پانی نہیں نکل گیا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے قتادہ ہن گلاں دوئی, اگر چاہنا تیری اکھ درست ہو جاوے میں اللہ دا نبی دعا کرنا وا, اللہ تیری اکھ نو درست کر دے گا. اگر اے دے تے صبر کرے گا اللہ دا نبی میں تیرے نال وعدہ کرنا وا, اللہ اس اکھ دے بدلے تینوں اپنی جنت عطا فرما دین گے, اللہ تینوں اپنی جنت دا پرونا بنا دین گے. نبی دا پروانہ رو پیا آندا اللہ دے نبی جی میری بیوی نو میرے نال بڑی محبت ہے, مینوں اپنی بیوی نال بڑا پیار ہے, اے اکھ میری ضائع ہو گئی ہے. میری اکھ ضائع ہون دی وجہ تو کتے میری بیوی میرے نال نفرت نہ کرن لگ پے, کتے میری بیوی دے پیار دے اندر فرق نہ آ جائے. اللہ دے نبی جی میری اکھ بھی درست فرما دیو, اللہ کولوں دعا کر دیو. اللہ دے نبی جی جنت رب کولوں لے کے دین دا بھی وعدہ فرما لو. آمینہ دے لال علیہ السلام نے اس طرح کر کے اپنے پیارے خوبصورت ہتھاں دے نال حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ انہاں دا ڈیلا پھڑ کے انج کر کے رکھے ہے. آمینہ دے لال نے انج ہاتھ پھیرے ہے, نبی دا پروانہ آندا ہے اللہ نے اکھ دی پیڑ بھی مکا دتی ہے تے روشنی بھی واپس کر دتی ہے. میرے پاک پیغمبر نے رب کولوں جنت لے کے دین دا بھی وعدہ فرما لے ہے. کیوں؟ ما کان لرسول
رسول ان یاتی بآیت الا باذن اللہ. کوئی نبی اپنی مرضی دے نال کوئی نشانی نہیں بکھا سکدا, کوئی نبی اپنی مرضی دے نال کوئی معجزہ ظاہر نہیں کر سکدا, بلکہ نبی دے ہاتھ تے قدرت عرش والے رب دی ہوندی ہے, طاقت عرش والے رب دی ہوندی ہے. آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک اور معجزہ اے جنگ خیبر دا واقعہ ہے. میرے آقا فرماندے نے جنگ خیبر دا 9واں قلعہ فتح نہیں ہو رہا. آمینہ دلال فرماندے نے کل میں جھنڈا ایسے بندے نو دیاں گا جدے ہاتھ تے اللہ خیبر دا 9واں قلعہ فتح کر دین گے. اگلا دن آیا میرے پیغمبر دے پروانے انتظار جنے یار اج پتہ نہیں کیڑا قسمت والا ہے جنوں خیبر دے میدان دے اندر اللہ دے نبی جھنڈا عطا فرمان گے. ہر کوئی منتظر ہے. دن چڑھیا میرے آقا فرماندے نے این علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ, میرا پیارا علی کتے وے رضی اللہ تعالی عنہ. صحابہ آندے نے اللہ دے نبی جی ہوا یشتکی ای نہیں ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں درد کر دیاں نے. ابیرو میں رب دا واسطہ دے کے کہاں گا جیڑا مشکل کشا ہوئے او دیاں اکھاں کدی درد نہیں کیتیاں, جیڑا مشکل کشا ہوئے انہوں مظلوم کدی شہید نہیں کیتا جاندا. آؤ اپنے عقیدے بنا کے لے جاؤ. اے صفتاں میرے رب دیاں نے. حاجت روا بھی عرش والا رب ہے, مشکل کشا بھی عرش والا رب ہے, غریب نواز بھی عرش والا رب ہے, دستگیر بھی عرش والا رب ہے, فعال لما یرید بھی عرش والا رب ہے. یہ ساریاں قدرتاں رب دیاں نے, یہ ساریاں صفتاں رب دیاں نے. اللہ دیاں صفتاں دے اندر کوئی اور شریک نہیں. حضرت علی رضی اللہ تعالی عنہ دے متعلق صحابہ اندے نے اللہ دے نبی جی پیارے علی دیاں اکھاں درد کر رہیاں نے, خیمے دے اندر موجود نے. نبی پاک نے بلایا ہن حدیث پاک دے اندر موجود ہے. آمینہ دلال نے اپنا لوا بے دہن اس طرح کر کے نکالے ہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ دے, اس طرح کر کے اکھاں تے لایا. حضرت علی رضی اللہ تعالی عنہ آندے نے اللہ نے میریاں اکھاں درست کر دیتیاں نے اور زندگی پر پھر اکھاں کدی دکھیاں نہیں. اے معجزہ میرے مصطفیٰ دا, طاقت عرش والے رب دیے, اکھاں درست ہو گیاں. تے میرے آقا فرماندے نے صحابیو میں اللہ دے نبی نے لب علی دیاں اکھاں تے لایا ہے, کرم اللہ وجہا, اللہ نے علی دیاں اکھاں تے کرم کر دیتا ہے. اللہ نے میرے علی دیاں اکھاں درست کر دیتیاں نے. معجزے دی نسبت آمینہ دلال نے بھی رب وال کیتی ہے. اے نہ کہ آج اے دے اندر میرا کمال ہے, ہاتھ میں اللہ دے نبی دے, قدرت عرش والے رب دی ہے. کیوں ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ. کوئی نبی اپنی مرضی دے نال کوئی معجزہ نہیں بکھا سکدا, اپنی مرضی دے نال نبی کر کے عادت کوئی نشانی نہیں بکھا سکدا مگر اللہ دی اجازت دے نال, اللہ دے حکم دے نال. ابو رافع یہودی ایک خیبر دا بہت بڑا سردار ہے, اللہ دے پاک پیغمبر دی بڑی ہجو کردا ہے اور جناب بڑے قبیلیاں نو نبی پاک دے خلاف ابھارن دیاں سازشاں کردا ہے. اے ابو رافع یہودی میرے پیغمبر دے متعلق بڑے ہی نزیبہ کلمات کہندا ہے. اللہ دے پاک پیغمبر اسلام نے ایک دن تنگ آ کے گیا ہے, صحابیوں کون ہے جیڑا ابو رافع نو قتل کر کے آئے. حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے, نال 4-5 ساتھی لے لے نبی پاک نے ٹور دیتا ہے, روانہ کر دیتا ہے. حضرت جناب سیدنا میرے پاک پیغمبر دے صحابی عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ اندے نے شام دا ٹائم ہے, اسی او دے قلعے دے اندر داخل ہو گئے. میں چھپدا چھپاندا رات نو آواز لائی, پھر او دے کمرے دے اندر جا کے لائٹ بند سی, پتہ نہ چلیا کہ کتھے لیٹے ہے. جدوں اے دی آواز لگائی, آواز آئی, حضرت جناب عبداللہ بن عتیق آندے نے میں چپٹ کے گیا, میں اے دے تے پے در پے وار کیتے, میں اینو قتل کر دیتا ہے. رولا پہ گیا قلعے دے اندر. میں نٹ کے جدوں قلعے دی دیوار پھلانگ کے جناب واپس آن لگا, میں گھیر گیا, دیوار ذرا اونچی سی, اے میری پنڈلی دی ہڈی تڑک گئی. میں اپنا صافہ بن لیا, میں جناب بڑی مشکل دے نال مدینے پہنچیا ماں. آمینہ دلال تک جدوں خبراں پہنچیاں نے نبی پاک نو ساری آ کے گل دسی ہے, حضور تواڈے دشمن نو تواڈے گستاخ نو قتل کر کے آ گیا ماں, تے میری لت دی ہڈی فریکچر ہو گئی
گئی ہے۔ اللہ دے پاک پیغمبر اسلام نے اس طرح کر کے اپنا ہاتھ پھیرے ہیں، آمینہ دلال نے اپنا لعاب لایا ہے۔ حضرت جناب سیدنا عبداللہ بن عتیق آندے نے میری لت انج درست ہو گئی ہے جی میں کدی درد ہوئی نہیں، جی میں کدی ایدے اندر پیڑ نہیں ہوئی۔ کیوں؟ ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ۔ ترجمانی کرنے والا بڑی پیاری کردا ہے، آندا لب لگیا پیڑاں مکیاں نے، لب لگیا پیڑاں مکیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، اے شاناں بدر منیر دیاں آ میرے تو آگے سن سجنا گلا سننیاں مدنی پیر دیاں، او دی جتی اتوں میں پگواراں، اے پگ کی سارا جگواراں، او دی جتی اتوں میں پگواراں، پگ کی یہ سارا جگواراں، نہیں ریساں شیماں دے ویر دیاں آ میرے تو آگے سن سجنا گلا سننیاں مدنی پیر دیاں۔ اللہ نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بڑے معجزے عطا فرمائے نے، حدیث پاک دے اندر موجود ہے۔ حضرت جناب جابر رضی اللہ تعالی عنہ انہاں دا باپ فوت ہو جاندا ہے، میرے پاک پیغمبر دا اے بڑا پیارا صحابی اپنی 8-7 بہناں دا اکلوتا ویر باپ حضرت جابر دا عبداللہ رضی اللہ تعالی عنہ اے جنگ احد دے اندر شہید ہو جاندے نے۔ میرے پاک پیغمبر دا پروان حضرت جابر بہناں دا نکا ویر بڑا ہی پریشان ہے، بڑا ہی غمزدہ ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا پروان اپنے باپ دے چہرے تو بار بار کپڑا اتاردا ہے، اپنے ابو دا چہرہ ویندا ہے تے نالے اکھاں جو آنسو بہاندا ہے۔ میرے آقا پوچھدے نے اے پیارے جابر یار پریشان نہ ہو، اللہ نے تیرے باپ نال بڑا ہی پیارا سلوک کیتا ہے، سارے شہیداں دے نال رب نے پردے دے اندر کلام کیتا ہے، تیرے ابو دے نال رب نے سارے پردے ختم کر کے ڈائریکٹ کلام کیتا ہے، اللہ نے تیرے باپ نو اپنی جنت دا پرونا بنا دیتا ہے۔ اے میرے جابر پریشان نہ ہو، اللہ دے نبی جی میں اپنی بہناں دا اکلوتا ویر ہاں، باپ دے سر تے قرضہ بڑا ہے، بہناں دی ذمہ داری بھی عطا کرنی ہے۔ حضور نے حوصلہ دیتا اور پھر ایک وقت آیا حضرت جابر رضی اللہ تعالی عنہ آندے نے چند کھجوراں دا باغ میرے باپ دا اے دا پھل پکن والا ہے تے مدینے دے لوگ کٹھے ہو جاندے نے، آندے نے جابر تیرے باپ نے ساڈا قرضہ دینا ہے، او ساڈا قرضہ سانو واپس کر دے، پھل پکن والا ہے۔ حضرت جابر میرے مصطفیٰ دے کول اوندے نے، اللہ دے نبی جی باغ دا پھل تے تھوڑا جہا چھوٹا جہا باغ ہے تے قرضہ لین والے بڑے نے، اے تے قرضہ دوں چوں دا بھی نہیں اترنا، تے حضور تسی میرے کول آ جاؤ، چلو تسی کول ہوو گے مینوں حوصلہ ہوئے گا، تہاڈا کر کے لوگ میرے تے سختی نہیں کرن گے۔ آپ فرماندے نے جابر چلا جا، جا کے پھل تار، پھل لا کے چنگا وکھرا تے تھوڑا جہا جڑا گھٹیا وکھرا الگ الگ ڈھیر لا دے، تے جنہیں جنہیں قرضہ لینا ہے اعلان کر دے کل آ جایا جے۔ حضرت جابر نے اعلان کر دی کل آ جائیو، پھل اتار کے ڈھیریاں لا دیتیاں، نبی پاک آئے، نال ابو بکر آئے، نال جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ بھی آئے میرے مصطفیٰ دے پروانے آئے، نبی پاک دے دیوانے آئے مصطفیٰ دے نال۔ حضرت جابر آندے نے اے چھوٹیاں چھوٹیاں ٹیریاں نے قرضہ لین والے دیاں لینا لگیاں نے تے میں بڑی پریشان ہاں۔ حضور آئے، آپ نے انج ڈھیراں دے ارد گرد آ کے 3 چکر لائے نے، آپ بہ گئے تے آپ فرماندے نے جابر ہن تول تول کے دتی آ، تول تول کے دتی آ تے نال پھکا ود پا دے، نال پھکا ود پائیاں ہی۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے میں تول تول کے دیتی ہونا وا، قرضہ لین والے جنہیں جنہیں انہاں دے پیسے سی قرضہ سی کھجوراں لے لے کے ٹورے جاندے نے، حتیٰ کہ آخری بندے تک ساریاں دا قرضہ اتر گیا، ٹھیر اونج دے اونجی بچ گئے، ٹھیر
انج دے انج ہی بچ گئے. اے موجزہ میرے مصطفیٰ دا ہے, قدرت عرش والے رب دی ہے. اللہ نے میرے پاک پیغمبر نو بڑے پیارے موجزات عطا فرمائے نے, اور موجزہ اللہ دے نبی دی نبوت دی دلیل ہویا کردا ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے مدینے دے سفر دے نے, رستے دے اندر معبد دا خیمہ آیا ہے. اے بی بی جنگل دی اندر بیٹھی ہے, جنگل دے اندر بی بی دے خیمے دے کولو نبی پاک گزرے نے. آپ نو بھوک لگی ہے, ابو بکر نو بھوک لگی ہے, آپ دا غلام عامر بن فہیرہ اینو بھی بھوک لگی ہے. میرے آقا فرماندے نے ابو بکر یار رضی اللہ تعالی عنہ اے بی بی دے کولو پوچھ دے صحیح نا, اگر کوئی چیز ہے تے سانو کھلا دے پلا دے, اسی دا شکریہ ادا کران گے. تے محمد کدی میرے پیغمبر دا چہرہ ویندی ہے, کدی ابو بکر ول ویندی ہے, آندی ہے انج دیاں سونیاں شکلاں اج تک میریاں اکھاں نے تکیاں نہیں. تے میرا خامد بکریاں چراغاہ دی اندر چران گیا لے کے واپس آئے گا, شام نو میں تانوں دودھ پلاواں گی, میں بڑی مہمان نواز ہاں, تسی شام تک میرے گھر پرونے ٹھہرو. اللہ دے نبی فرماندے نے بی بی اسی لمبے سفر دے مسافر ہاں, ساڈا سفر لمبا ہے, اسی شام تک انتظار نہیں کر سکدے. تے آ جڑی بکری گھر بنی ہے دودھ نہیں دیندی. تے معبد آندی اللہ دے نبی جی اے بکری دودھ نہیں دیندی, اے بیمار ہے, اے دودھ دین جوگی ہوندی تے نال چرن نہ جاندی, اینے کدی تاراں دتیاں نہیں, پر صحیح ہو گیا اینو بیمار ہوئی نو. میرے آقا فرماندے نے بی بی بکری چون دی اجازت تو دے دے, دودھ عرش والا رب دے دے گا. معبد نے کہا اچھا چلو چولو چولو تسی میرے والوں اجازت ہے. نبی علیہ السلام نے اپنی نبوت والے ہاتھ لائے, ہاتھ نبی دا تے قدرت کی دی. ہن بھوک اللہ دے نبی نو لگی ہے, نال ابو بکر نو لگی ہے, غلام عامر بن فہیرہ نو لگی ہے. ہن اللہ معجزے دا ظہور کرن لگے نے, او بکری جن نے کدی دودھ دتا نہیں, ہاتھ مصطفیٰ دا لگ گیا, بکری دا حوانہ دودھ نال بھر گیا ہے. حضور فرماندے نے بی بی کو برتن دے. مائی معبد نے کہا بھی چلو 4 تاراں لت گئیاں ہون گئیاں, اے چھوٹا جہا برتن دیتا. میرے مصطفیٰ نے دودھ چویا بھر گیا, بی بی کو ہور برتن, دوجا برتن, تیجا برتن. ہن بازار چ تے بی بی بیٹھی نہیں, جنگل چ بیٹھی ہے. نبی پاک نے دودھ چو لیا تے پہلو ماں جی نو پلایا ہے, پھر ابو بکر نو پلایا ہے, غلام عامر بن فہیرہ نو پلایا ہے, پھر اللہ دے نبی نے آپ دودھ نوش فرمایا ہے. آ میرا نبی ہے, میرا نبی. جنگل دے اندر بکری بھی کلی تے بی بی بھی کلی. اللہ دا نبی ویکھو کتا امت دا خیر خواہ. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے بکری دی کمر تے ہاتھ مبارک پھیریا, اللہ نے دودھ دے دیتا ہے. میرے مصطفیٰ علیہ السلام عزتاں دے محافظ آمینہ دے لال علیہ السلام نے اس بڈھی ماں نو پہلے دودھ پلایا ہے, آپ بعد اندر دودھ پیتا ہے. اللہ دے پاک پیغمبر دے ہاتھ دے رب نے معجزہ ظاہر فرمایا ہے. لکھن والے تاریخ نگار لکھ دے نے, سیرت والے لکھے ہے, اے بکری 18 سال زندہ رہی ہے, 18 سال دودھ دیندی رہی, کدی انہیں ناگا پایا ہی نہیں سی. ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ. اللہ دے کوئی نبی بھی اپنی مرضی دے نال معجزہ نہیں وکھا سکدے, اپنی مرضی دے نال کوئی نشانی ظاہر نہیں کر سکدے, مگر قدرت اللہ دی ہوندی ہے. معجزے دے اندر مرضی اللہ دی ہوندی ہے, اختیار اللہ دا ہوندا ہے. اے معجزے نبیاں دی نبوت دی دلیل ہوندے نے. اور آؤ واقعہ تساں کئی واری سنے ہیں, حضرت جناب جابر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے نال اے کر کے خندق کھود رہے نے, مدینے دے آس پاس کھدائی دا کام ہو رہے ہیں. اللہ دے پاک پیغمبر اپنے پروانیاں دے نال مل کے خندق کھود رہے نے, نبی پاک اپنے یاراں دے نال مل کے برابر دا کام کر رہے نے. حضور علیہ الصلوۃ والسلام نے جگہ ونڈی ہے, ہر صحابی نے اپنا اپنا ایریا ونڈیا ہے, اینی کھدائی میں کراں گا, اینی کھدائی میں کراں گا. اللہ دے پاک پیغمبر نے بھی اپنا ایریا تقسیم کیتا ونڈیا ہے. ہن حضور علیہ السلام نو بھوک بھی لگی, لیکن ویکھو میرے مصطفیٰ علیہ السلام اپنے پروانیاں دے نال برابر دا کام کر رہے نے. اور ترجمانی کرن والا گل بڑی پیاری کردا ہے, آندا کرو دوستاں دے ملاحظے وتیرے, سانو آکھ دے نے وہابی بے پیرے, کسے پاسے انہاں نو ملنی نٹوئی, کیونکہ بے پیراں دا پیری کوئی نہیں. غلط دوستاں دا
اے بالکل بیانے سنو کن لا کے ساڈا اعلان جدی دنیا اتے نہ ملدی نظیر ساڈا پیر لوگو پیران دا پیر جو سارے جہانوں انوکھا نیارا جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم جو سارے جہانوں انوکھا نیارا جدا نام نامی محمد پیارا خندق کھودنے دا جدوں وقت آیا میرے پیر کندال موڈیاں تے چایا تھاؤں تھائیں تھا جو منیا منایا میرے پیر زیادہ ہیسا وڈایا بھوکے رہن دا نہ ذرا غم کیتا بھوکے رہن دا نہ ذرا غم کیتا مریداں دے نالوں بہتا کم کیتا جسم پیر دے اتے کٹا پیائے مریداں دے نال سونا خندق کھود رہائے جاؤ ساری دنیا دا چکر لگاؤ جاؤ ساری دنیا دا چکر لگاؤ بہتے پیران والے ہو ویرو پراؤ اے ہو جیا کوئی پیر لب کے دکھاؤ جدا نام لیاں سینے ٹھنڈ پیندی ہونڈاں دے اتے جویں کھنڈ پیندی مزمل مدثر بشیر و نذیر اسی ہاں مرید تے او ساڈا پیر کون جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر اسلام نال اپنے یارہ دے خندق کھود رہنے برابر دا کم کر رہنے اور نبی علیہ السلام نو بھوک بڑی لگی حضرت جابر رضی اللہ تعالیٰ نو کر گئے اپنی بیوی دے نال مشورہ کیتا ہے چھوٹا جہا ایک چھلارو انہاں ذبح کیتا 2-2.5 کلو جو ان دی بیوی نے پی لے نبی پاک دے پروانے جابر نو کہا اے جابر جا اللہ دے نبی نو کان دے اندر جا کے کہہ دے حضور 2-4 ساتھی لے کے آ جاؤ ساڈے غریباں دی دعوت قبول کر لو اللہ دے پاک پیغمبر اسلام دے کول جابر آئے نے آمینہ دلال علیہ السلام فرماندے نے اے بلال جی جی اللہ دے نبی جی آپ فرماندے نے اچھی جگہ تے کھلو کے اعلان کر دے ہو اے 1400 دی تعداد دی اندر خندق کھودن والے ہو بعد نے لکھیا 3000 دی تعداد آ جاؤ تواڈے ساریاں دا اج کھانا جابر دے گھر آؤ جابر دے گھر چلیے حضرت جابر دوڑ پے اپنے گھر جاندے نے آندے نے میں اللہ دے نبی نو آہستہ کیا سی کان دے اندر کیا سی حضور سارا لشکر لے کے آ رہے نے تے بی بی بھی چنگی سی بی بی او گھر چل دی بیبیاں چنگیاں ہون تے تاں جے بی بی چنگی نہ ہوئے تے باہر چودھری کو نہیں ماندا باہر جو 4 پرونے آ جان تے چوری کہے 5-4 کپ چاہ دے بنا دے تے اگوں کہے تو بوریاں بدیاں نے اینوں باہر چودھری کون منے گا بی بی چنگی ہوئے تے چودھری دی چدرا بھی تاں ہی چل دی دعا کرو اللہ نیک بیبیاں سب نو عطا جابر دی بیوی آندی ہے جابر پریشان کیوں ہونا ہے ایہو سارے لگے ہونڈے نے بیوی کہن لگی پھر پریشان نہ ہو نبی جانے تے نبی دا رب جانے پریشان نہ ہو حضور آئے آپ نے فرمایا جابر ہانڈی تو ٹکن لانا نہیں آٹا گن کے رکھ دیو روٹیاں پکانیاں نہیں جب تک میں نہ آواں حضور گئے آمینہ دلال نے اپنا لعاب پاک آٹے دی اندر ملایا ہے آپ فرماندے نے روٹیاں پکانیاں شروع کر دیو برتانیاں شروع کر دیو لعاب پاک نبی پاک نے ہانڈی دی اندر ملایا ہے اللہ دے پاک پیغمبر دے لعاب ملام دی دے رہے اللہ نے برکتاں نو 4 چن لا دیتے نے صحابہ روٹیاں برتائی ہم دینے بوٹی پائی ہم دینے یہ 1400 یا 3000 دا لشکر ہے سارے دا سارا کھانا کھا گیا نہ روٹیاں مکیاں نہ بوٹیاں مکیاں میرے پاک پیغمبر دے ہاتھ دے اللہ نے موجزہ ظاہر کیتا ہے ادوں کیتا ہے جدوں نبی تے نبی دے یاراں نو بھوک لگی ہے کیوں ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ کوئی نبی اپنی مرضی دے نال موجزہ نہیں بکھا سکدا کوئی نبی
اپنی مرضی دے نال کوئی نشانی ظاہر نہیں کر سکدا مگر قدرت اللہ دی ہوندی ہے. نبی دے ہاتھ تے طاقت عرش والے رب دی ہوندی ہے. اللہ نے میرے پاک پیغمبر نو کنے پیارے پیارے معجزات عطا فرمائے نے. آؤ نبی علیہ السلام دا پروانہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مدینے دے ایک بازار چ بیٹھے نے, بھوک لگی ہوئی ہے. ابو بکر آئے, قرآن دی ایت دی تفسیر پوچھتے نے, وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. ابو بکر یار اے دی مینو تفسیر ترجمہ سمجھا دے. ابو بکر نے مطلب دسیا تے گزر گئے. عمر آئے تفسیر پوچھی دسی تے گزر گئے. پچھوں دلاں دے حکیم آ گئے, مصطفیٰ آ گئے, دلاں دے طبیب آ گئے. میرے مصطفیٰ دے سامنے قرآن دیاں ایتاں پڑھیاں. حضور فرماندے نے جابر انج لگدا جویں تینوں بھوک لگی ہے. حضور گل تے انجی ہے. نبی پاک نے پاؤں پھڑیا تے کر لے آئے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے آ کے پتہ کیتا ہے. نبی پاک دے اس ٹائم 9 حجرے مسجد دے قریب آس پاس 9واں حجرے دے وچوں کوئی چیز کھان واسطے نہ ملی. حضور مسجد پرونے نو لے آئے. ابو ہریرہ نو مسجد دے اندر لے آندا رضی اللہ تعالی عنہ. پیاریا بہ جا, اللہ ہنے کو بہتر سبب لا دے گا. ایک بندے نے دودھ دا پیالہ بطور تحفہ نبی پاک نو بھیج دیتا ہے. میرے پاک پیغمبر دا پروانہ آندا ہے, چلو خیر صلی دودھ آ گیا ہے, کچھ حضور پی لین گے, کچھ میں پی لواں گا, میری بھوک دا علاج ہو جائے گا. آندے نے اجے میں سوچ رہا. حضور فرماندے نے او اصحاب صفا, او صفا چبوترے تے جڑے 70-72 اللہ دے ولی دین سکھن واسطے دور دراز تو آئے نے, جڑے میرے دربار میرے جناب دروازے تے آ کے بیٹھے رہندے نے, آ کے میرے کولوں دین سکھدے رہندے نے. انہاں نو بلا کے لیا. حضرت جابر آندے نے, حضرت ابو ہریرہ آندے نے, میں انہاں نو بلا کے لے آیا. ہن میں سوچیا اللہ دے نبی نو پتہ ہے کہ جناب ابو ہریرہ نو بھوک بہت ہی لگی ہے. حضور فرمان گے پہلے تو پی لے, انہاں نو بعد چ پیاواں گے, چلو گھٹ کو میرے مقدر چ بھی ہو جائے گا. آندے نے میں بلا کے لے آندا ہے, حکم اللہ دے نبی دا ہے. آ ویکھو نبی پاک دے صحابی نو بھوک لگی ہوئی ہے, لیکن نبی پاک دی اطاعت نبی پاک دی فرما برداری کر رہا ہے. نبی پاک جویں جویں کہہ رہے نے نبی دا پروانہ اوویں اوویں منی جا رہا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پروانہ 17-15 نو بلا کے لے آیا ہے. اے آ کے بیٹھ گئے. حضور فرماندے نے پیالہ پھڑ لے تے ہن انہاں نو باری باری سجیوں شروع ہو جا پلا. ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے حکم مصطفیٰ دا ٹالیا نہ گیا. میں دودھ پلائی امنا تے پیالہ ویکھی امنا. آندے نے 70-72 پی گئے تے دودھ دا پیالہ اونجی. حضور کو لایا. حضور کہن لگے چل ہن توں پی لے. آندے نے میں پیتا. حضور فرماندے نے پھر پی 3 واری حضور نے حکم دی. میں پیتا. تیجی واری پی کے پیالہ واپس کیتا تے میں کیا حضور ہن نہ کیا جے, ہن نکو نک ہو گیا تے کنو کن ہو گیا, ہن تھاں کوئی نہیں رہی. حضور فرماندے نے لیا. ہن میں کئیاں دناں دا کچھ نہیں کھادا. ابو ہریرہ ہن دودھ میں پینا. آ میرا نبی ہو, میں کیوں کسے دے لڑ نہیں لگدا. اللہ دی قسم میں چھڈاں تے تاں جے اللہ نے میرے محبوب اندر کو کمی رہن دیتی ہوئے. ا ویکھو 17-72 نو پہلوں پیا کے میرا پیر بعد چ پین ڈے. ہن تے پیراں نو جھوٹا لنگدا ہی نہیں. اے تے چنگا مال اندر تاڑ دے نے تے باقی رہند خوند کہندے نے تبرک ونڈ دیو. آ میرا پیر قوم دا امت دا اپنے ساتھیاں دا خیر خواہ سارے نو پلا کے دودھ مصطفیٰ نے آخر تے نوش فرمایا ہے. ہن ایک پیالہ دودھ دا تے او دے چ برکت کنے پائی ہے؟ عرش والے رب نے پائی. موجدے دا ظہور اوتھے ہویا ہے جتھے نبی دے پروانیاں نو بھوک لگی, مصطفیٰ نو بھوک لگی. ہن اللہ نے نبی دے ہاتھ دے موجدے دا ظہور فرمایا تے فرمایا قرآن نے ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ. لو 100 ہاتھ رسا تے سرے تے گل مک گئی. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحابیہ حضرت ماں
جی اُمّ سلیم رضی اللہ تعالی عنہا میں اگے بھی واقعہ بیان کیتا ہے حضرت ماں جی اُمّ سلیم دے گھر ایک بکری ہے اور روزانہ تھوڑا تھوڑا دودھ کٹھا کر کے جمع کر کے انہوں جاگ لا کے جناب تھوڑا تھوڑا گھیو روز بنا کے ایک ڈبی دے اندر پا رہی نے اے ڈبی بھر جائے گی میں نبی پاک نو تحفہ کر لاں گی بالآخر ڈبا دودھ دا اپنا گھیو دا چھوٹا جہا بھر گیا اپنی بیٹی ربیبہ رضی اللہ تعالی عنہا نو کہندیاں نے اے ڈبا لے جا تے نبی پاک نو تحفہ دے کے آ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابیہ نے تحفہ کلے ہے تے حضرت ربیبہ نبی پاک دے کول بچی آئی ہے حضور اے ساڈا غریباں دا تحفہ قبول کر لو نبی پاک نے تحفہ قبول کر لیا نبی پاک نے ایک کیوں اپنے برتن دے اندر کڈ لیا تے آوی نبی پاک دی سنت جے آنڈ گوانڈ کسے کرو کوئی شے آ جائے یا کسے گھر مہمان بن کے چلے جاؤ کوئی کھانا کھوا دے تے نال برکت دی بھی دعا کر دیا کرو اللہم بارک لہم فیما رزقتہم واغفر لہم وارحمہم نبی پاک نے برکت دیاں دعاواں کیتیاں حضور نے خیر دیاں دعاواں کیتیاں ربیبہ ڈبا لے کے واپس آ گئی انج تاک چ الماری چ رکھ دیتا ہے ماں جی اُمّ سلیم باہروں آئیاں ویکھیا اے ڈبا گھیو دا وگن ڈیا ہے ماں پوچھ دی پتر ربیبہ کیا نبی پاک نو تحفہ نہیں دے کے آئی ماں دے کے آئی ہاں نبی پاک نے اپنے برتن چ گھیو کڈ لیا ڈبا مینوں واپس کر دیتا ماں جی اُمّ سلیم آئیاں اللہ دے نبی جی میں بچی نو تحفہ دے کے بھیجیا پتہ نہیں تسی اون جی ڈبا واپس کر دیتا ہے او ڈبے دے وچوں گھیو وگدا پیا ہے اللہ دے نبی جی ساڈے غریباں دا تحفہ کیوں نہیں قبول کیتا میرے آقا فرماندے نے اے اُمّ سلیم رضی اللہ تعالی عنہا آ میں اپنے برتن دے اندر گھیو کڈ لیا اُمّ سلیم تو اللہ دے نبی دا خیال کیتا ہے تے نبی نے تیرے دی برکت دیاں دعاواں کر دتیاں نے ہن ماں جی اُمّ سلیم کہندیاں نے پھر بڑا عرصہ اس ڈبے چوں کڈ کڈ کے دیسی گھیو میں استعمال کردی رہی بچیاں نو روٹیاں تے لا لا کے دیندی رہی ہانڈیاں پکاندی رہی کدی او ڈبا گھیو والا خالی نہیں سی ہویا ایک دن جلدی نال پڑھن لگی ڈبا ڈگ پیا تے گھیو رڑ گیا ماں جی کہندیاں نے اس دن میں بڑی پریشان ہوئی کہ مینوں گھیو دی ٹینشن ہی نہیں سی ہوندی نہ آئل دی نہ ڈالڈے دی ہن تے آئل تے ڈالڈا پہنچ تو باہر ہو گیا تے جدے گھر دیسی گھیو نبی دی دعا دی برکت دے نال حضرت ماں جی اُمّ سلیم رضی اللہ تعالی عنہا آندیاں نے نبی پاک دا اے معجزہ نشانی عرصہ دراز میرے اس ڈبے جو دودھ کدی ختم نہیں سی ہویا ویرے اللہ نے نبی علیہ الصلوۃ والسلام نو ایک نہیں 20 معجزات عطا فرمائے جنہ دا تذکرہ محدثین نے کیتا ہے 1200 تعداد ہے بعض نے کیا 3000 دی تعداد دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے اللہ نے معجزات ظاہر فرمائے لیکن اینڈ تے پھر میں بات یہ ہوئی کہاں گا کہ معجزے دے اندر معجزہ او ہوندا ہے خرق عادت کوئی شے بندہ ویکھے عقل دنگ رہ جائے بندہ حیران ہو جائے نبی دے ہاتھ دے اگر اللہ معجزے دا کسے نشانی دا ظہور کر دینے تے او دے وچ ہاتھ نبی دا ہوندا ہے تے قدرت عرش والے رب دی ہوندی ہے نبی دا معجزہ نبی واسطے حاجت روا تے مشکل کشا ہون دی دلیل نہیں ہوندا ولی دی کرامت ولی واسطے حاجت روا مشکل کشا ہون دی دلیل نہیں ہوندی ساڈے معاشرے دے اندر جہالت یہ نہیں ہے کہ لوگ معجزات نبیاں دے بیان کر دینے کرامتاں ولیاں دیاں بیان کر کے تے مشکل کشائی دی حاجت روائی دی سیٹ تے انہاں پیاریاں نو بٹھا دیندے نے نہیں جبکہ قرآن نے سورت الرعد دی اندر اس بات دی نفی کیتی ہے فرمایا ما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ فرمایا کسے رسول دے نبی دے اختیار اندر نہیں وہ اپنی مرضی نال کوئی معجزہ بخائے اپنی مرضی نال کوئی نشانی ظاہر کرے الا باذن اللہ مگر اللہ دے حکم دے نال اللہ دی قدرت دے نال اللہ دے حکم اور اللہ دی قدرت دے بغیر نہ نبی معجزہ بکھا سکتا ہے نہ کوئی اللہ دا ولی کرامت دا ظہور کر سکتا ہے اللہ کے دعا ہے اللہ سانو معجزات تے ایمان رکھن دی اور اللہ سانو اپنے عقائد دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ